وہ سجنا اس کلمے دے سامنے امریکہ دی کی اوقات ہے، اس کلمے دے سامنے فرانس دی کیڑی اوقات ہے، اس کلمے دے سامنے تے مدینے دیاں گلیاں دے سامنے وہ پیرس دی کیڑی اوقات ہے۔ ایک کلمہ پڑھن والے واسطے کروڑاں ارباں ملین بلین دے حساب دے نال فرشتے بھائیا تیری بخشش دی دعا کر رہے ہیں۔ وجہ کی ہے تو نبی دا کلمہ پڑھے، اس نبی دا کلمہ پڑھ لوے ان واللہ انی عظمت عطا فرما دے۔ تو ذرا سوچنا جڑا کلمہ پڑھ کے نبی دی خاطر نبی دی عزت دی خاطر قربان ہو جائے اللہ انہوں کنا اجر عطا فرمائے گا۔ اللہ تعالیٰ نے فرمایا ہے يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا۔ چوتھی ہستی ہے میرا اللہ فرماتا ہے یحملون العرش، جنہ آسمان اٹھایا ہے، جیڑے فرشتے آسمان اٹھان والے نے نا، اللہ فرماتا ہے اے میری حمد بھی بیان کر دیں وَيُؤْمِنُونَ بِهِ، تے نال اے ایمان والے آستے بخشش دی دعا بھی کر دیں۔ اے جیڑے فرشتے آسمان اٹھان والے نے، اے پتہ ہے ہیں کتنے؟ جنہ آسمان اٹھایا فرشتے ہیں، جان دیو انہاں دی تعداد کتنی ہے؟ کتنے فرشتے نے؟ تفسیر روح البیان دے اندر موجود ہے۔ مفسرین فرماندے نے کہ اے جڑے پوری دنیا دے اتے انسان آباد نے نا، انسان اے جنات دا 10واں حصہ نے۔ 9 حصے جن جڑے جنات، 9 حصے جنات بندیاں نالوں زمین اتے زیادہ نے۔ 9 حصے با جنی انسان ہے نا دنیا دے اتے انہیں 9 واری اور آ جان تے انی تعداد اللہ نے جنات دی پیدا فرمائی۔ ہونے دوویں چیزاں انسان تے جنات، ان دوواں دی تعداد نو جمع کیتا جائے تو فرمایا اے سارے رل کے خشکی دے اتے ران آلے جانوراں دا 10واں حصہ نے۔ انسان جنات اور خشکی دے جانور تینہ کیٹیگریاں نو ملا لئیے، جمع کر لئیے تو مفسرین فرماندے نے ساریاں رل کے جڑے پرندے اللہ نے پیدا فرمائے نے نا انہاں دا 10واں حصہ بندے نے۔ با انسان تے جنات تے اے خشکی دے جانور سارے رل کے ہو جان جنہ انہیں دی تعداد بننی ہے، انہیں 9 واری اور آ جان تے انہی تعداد اللہ نے پرندیاں دی پیدا فرمائی۔ گل سنیا تے سن کے سمجھیا تے سمجھ کے بولیا جی انشاءاللہ دل نو سکون آ جائے گا اور اپنی ایمان لانے تے ایک فخر محسوس ہوئے گا۔ فرمایا یہ چاروں رل جان، انسان جنات خشکی دے جانور پرندے، انہاں چواں دی تعداد اکٹھی ہو جائے، اے سارے جڑے پہلے آسمان دے اتے فرشتے نے نا انہاں دا 10واں حصہ بن دے۔ پہلے حصے آسمان والے فرشتے بھی انہاں میں شامل کریے تے دوجے آسمان دے فرشتے دی جنہ دی اللہ نے ڈیوٹی لائیے، اے سارے انہاں دا 10واں حصہ۔ اور اگر دوسرے آسمان والے فرشتے انہاں دے اندر شامل کر لئیے، اے سارے رل کے تیسرے آسمان والے فرشتیاں دا 10واں حصہ بن دینے۔ اس طرح ترتیب چلدی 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 7ویں آسمان تے پہنچ جاندی ہے کہ انسان جنات خشکی دے جانور پرندے اور 6 آسماناں دے اتے جڑے فرشتے موجود نے نا انہاں ساریاں دی تعداد اکٹھی کریے کہ وہ ساریاں شیاں رل کے 7ویں آسمان دے جڑے فرشتے موجود نے انہاں دا 10واں حصہ بن دیں۔ اور 7ویں آسمان دے فرشتے بھی انہاں دے اندر پلس کر لئیے، جمع کر لئیے تے فرما دے نے اے ہر 7 آسمانہ دے فرشتے تے چاروں مخلوقاں رال کے اللہ نے جنہ دی ڈیوٹی کرسی تے لگائیے نا انہاں فرشتیاں دے مقابلے تے بڑے تھوڑے نظر آن دے لگے۔ اور اگر وہ کرسی والے فرشتے بھی انہاں دے اندر شامل کر لئیے تو فرما دے نے پھر سارے رل کے عرش اعظم دے ایک پردے، عرش اعظم دے ایک پردے دے اتے اللہ نے جتنے فرشتیاں دی ڈیوٹی لگائیے
تفسیر روح البیان دے اندر موجود ہے، فرمایا عرش اعظم دے ایک پردے دے اوتے جتنے فرشتیاں دی میرے رب نے ڈیوٹی لگائی ہے، اے سارے ستاں آسماناں دے فرشتے تے چاروں مخلوقاں تے کرسی دے فرشتے انہاں دے مقابلے تے پھر بھی تھوڑے نے۔ تے عرش اعظم دا پردہ ایک نہیں، عرش اعظم دے 6 لاکھ پردے نے۔ کتنے پردے نے عرش اعظم دے؟ 6 لاکھ پردے نے، اور ہر پردے تے فرشتیاں دی اتنی تعداد ہے، بائے ستاں آسمانہ دے تے چاروں مخلوقاں تے کرسی دے فرشتے ہر ایک پردے دے مقابلے تے تھوڑے نظر آؤندے نے، انہیں ایک پردے دے اوتے اللہ نے فرشتیاں دی ڈیوٹیاں لگائیاں ہوئیاں۔ اے گل سمجھنے والی جی تے آخری جملہ میں بولن لگا جے، جن جن سمجھ آ جائے سینے دا زور لا کے بولیا جے، تے رب تعالیٰ دی پاکی بیان کر دیا سبحان اللہ دی گونج ذرا بلند کریا جے، اے سمجھیا جے۔ مفسرین فرماندے نے ستاں آسمانہ دے فرشتے، انسان، جنات، پرندے، خشکی دے جانور، کرسی دے فرشتے اور عرش اعظم دے 6 لاکھ پردے، انہاں دے اتے فرشتیاں دی جی ڈیوٹی میرے رب نے لگائی ہے۔ فرمایا سارے انو جمع کریے، انہاں دی ایک پاسے کریے، تے ساریاں مخلوقاں، سارے فرشتے، جنات، پرندے مل کے جنہ عرش اٹھایا ہے نا فرشتیاں جڑے مومنہ واسطے دعا بخشش دی کر دینے، فرماندے نے انہاں دے سامنے اے سارے رل کے انج لگ دے نے جویں دریا دے سامنے قطرے دی اوقات ہے۔ یہ پوری مخلوقات نو جمع کریے، فرمایا اے عرش اعظم ہے، عرش اٹھان والے یحملون العرش، عرش اٹھان والے فرشتیاں دے سامنے انہاں دی تعداد اتنی تھوڑی ہے، اتنی تھوڑی ہے، اتنی تھوڑی ہے جویں دریا دے سامنے ایک قطرے دی اوقات ہوندی۔ اور او عرش اعظم دے فرشتے جنہاں عرش اٹھایا ہویا ہے، او عرش اٹھا کے تے پتہ ہے اندے کی پہنے یحملون العرش ومن حوله یسبحون بحمد ربهم ویؤمنون به ویستغفرون للذین آمنوا، او سارے رل کے اللہ دی بارگاہ دعا کر دیں یا اللہ مومنان دی بخشش فرما دے۔ کلمہ پڑھن والیا تیرے کلمے دی اتنی ویلیو میرے رب نے عطا فرما دیتی ہے، نبی دا کلمہ پڑھنے دی اتنی اللہ تعالیٰ نے عظمت بیان فرمائی ہے۔ وہ سجنا اس کلمے دے سامنے امریکہ دی کی اوقات ہے، اس کلمے دے سامنے فرانس دی کیڑی اوقات ہے، اس کلمے دے سامنے تے مدینے دیاں گلیاں دے سامنے وہ پیرس دی کیڑی اوقات ہے۔ ایک کلمہ پڑھن والے واسطے کروڑاں ارباں ملین بلین دے حساب دے نال فرشتے بھائیا تیری بخشش دی دعا کر رہے ہیں۔ وجہ کی ہے تو نبی دا کلمہ پڑھے، کہ جس نبی دا کلمہ پڑھ لوے انہوں اللہ اتنی عظمت عطا فرما دے۔ تو ذرا سوچنا جڑا کلمہ پڑھ کے نبی دی خاطر، نبی دی عزت دی خاطر قربان ہو جائے، اللہ انہوں کنا اجر عطا فرمائے گا۔ تے ساریاں شانہ ملن دی وجہ کی ہے کیونکہ ساری نسبت حضور نال ہوئی ہے، تے جدوں حضور نال نسبت ہو جائے تے سی کہہ دیا پہ نظر آنے جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، یا رسول اللہ آپ نے خرید کر انمول کر دیا۔ بھائی دن دی واسطے فرشتے عرشاں دے دعا کر دے پہن، یہ وہ بندہ جڑا اے محلے دیاں اروڑیاں تے ٹرن والا ہے، ان دی واسطے دعا جنتاں دے فرشتے کر رہے ہیں۔ وجہ کیا ہے؟ جدوں حضور دا ہو جائیے تے پھر چرچے زمین تے بھی ہوندے نے تے پھر چرچے آسمان تے بھی ہوندے نے۔ تے جڑا بھائیا عزت جن دی گھاٹک وجی ہے، وجہ کیا ہے؟ انہاں قرآن چھڑ دیتے ہیں۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خار ہوئے تارک قرآن ہو کر، جنہ دیوں اللہ نے انہیاں عزتاں عطا فرمائیاں سن تے انہاں قرآن تے عمل کیتا ہے۔ تے بھائیا انہاں دا مقام پتہ کیا، حضور فرماندے نے بلال ٹردہ مدینے دیاں گلیاں اچھی ان دی قدمہ دی آواز جنت سنائی دیندی جی۔ وجہ کیے انہاں کلمہ بھی پڑھے آئی دنال انہاں قرآن تے عمل بھی کیتا آئی۔ اسی آج ذلیل کیوں ہو گیا؟ اساں قرآن چھڑ کے کامیابی دے گور بزارائیں چو لبن لگ پیا۔ او بھائیا کامیابی کل بھی میرے رب دے راہ تے چلن تے آئی، کامیابی آج بھی اللہ دے قرآن چ ہے، حضور دی سنت عمل کرنے چ ہے، فرمان مصطفیٰ تے عمل کرنے چ ہے۔